ਵਸ ਲੱਗਦਿਆ ਕੋਈ ਪਰਦੇਸ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਉਹ ਮੇਰਾ ਚੰਨ ਮਜਬੂਰੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਤੂੰ ਵਤਨ السلام علیکم جی امید کرنے سب ٹھیک ٹھاک ہو رضی اللہ تعالیٰ زمانی چسو میں سنوں دوست فائتے بس میں تکنے پہ کشمیر یوٹیوب چینل اس لا اس موجود ہوں مصطفی مول گورے راجن گریب صاحب نے کال کیا ہے سجن تو اے نکے اپن کھل دے مارنے دے وے آلے ایتھے اج ختم اج خوبصورت جو تسیں نظارے دسنے قربانی دا دند وی ہے یہ نو وی تسیں باہر کڈی دا دسنے تو اور مول مال دسنے اسا کسے دے کچھ نہ لگ دے कोई साडा दर्दी देसों कढ़ के परदेसी कीता वा मौला तेरी मर्जी عدل کری او ربا عدل کری تو میرا चमन दे सुक मुक गए ओ गुल न रहे गुलजार ना रहे ए बिन मतलब सीने नाल जो लावे ओ दिल न रहे दिल दार न रहे
بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله وسلام على المرسلين والحمد لله يا رب العالمين جتنے صاحبان کو تو نے توفیق عطا کی الہ العالمین اس فقیرہ مجلس میں حاضر ہوئے اہل خانہ نے انتظام احترام کر کے جو کلمات خیر تلاوت کیے گئے جو تیرا ذکر کیا گیا تیری لارج کتاب میں سے جو کلمات خیر تلاوت کیے گئے یا رب العالمین ہر صاحب کا ہر قدم ہر رکاب و ہاتھ الله عشق دی ہستی مستی یار مٹا دے اگ عشق دی دل دی توئی جگا دے ہو عشق دی ہستی مستی یار مٹا دے دل دی توئی جگا دے بلے وانگ نچاون تارا عشق دیاں اوکھے پنڈے لمیاں نیراں عشق دیاں اوکھے پنڈے لمیاں راواں عشق دیاں اللہ We'll be right back.
سونا سونے دنیا تے لکھا سونے دنیا تے لکھا تیرے جیا نہ کوئی ہونا سیدا سجی آئی ڈولا پایا ای بوس کی دا چولا جیڈا سجی آئی ڈولا پایا ای بوس کی دا چولا سونیاں کڑھائیاں ساری